محروم کر دیتا جائے، کنی بد قسمتی ہے اس بندے واسطے۔ اور تیسرا وہ بندہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اپنے والاں نوں سیاہ رنگ لگاندا وے، سیاہ رنگ لگاندا وے، ایسے بندے نوں بھی اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور اس گناہ دے اندر بڑے بڑے سیاستدان اور بڑے بڑے مذہبی کار، بڑے بڑے مذہبی لوگ اس گناہ دے اندر ملوث۔ توجہ دے نال سن لیو جے، جیڑا بندہ اپنے والاں نوں سیاہ رنگ لگاندا وے، ایسے بندے نوں بھی اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آخر زمانے دے اندر لوگ اپنے والاں نوں سیاہ رنگ لگان گے، سیاہ رنگ لگان گے، جس طرح کبوتراں دے سینے ہوندے نے، ایسے بندیاں نوں اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ ساڈے اسلام دے اندر دھوکھا جائز، دھوکھا جائز نہیں۔ اپنا بڑھاپا چھپانا، ہونا کچھ اور تے دکھانا کچھ، بولتے نہیں دکھانا کچھ اور۔ اسلام دے اندر دھوکھا جائز نہیں۔ تے اج دے مسلمان بازار دے اندر کوئی سامان لین چلے جاؤ، تسی سیب لے لو، پیسے تسی اصل دینے نے، وچوں نہ کوئی نکمے پا دے رہے ہیں تے اور دے تھلے اور۔ اسلام دے اندر دھوکھا جائز نہیں۔ تے جڑے اہل علم نے انہوں نے یہ کہا کہ جڑے بچپن دے اندر جنہ دے وال سفید ہو جان، وہ جڑا رنگ استعمال کر سکتے ہیں، وہ لوگوں کو دھوکھا دین واسطے نہیں، وہ بچپن دے اندر چھوٹی عمر دے اندر انہوں دے وال سفید ہو گئے ہیں۔ سانو کی کرنا چاہیے؟ غذاب استعمال کرنا چاہیے۔ جڑی مہندی ہے یہ استعمال کرنی چاہیے، یہ استعمال کرن دے نال اللہ پاک اجر و ثواب عطا فرماندے نے، میرے نبی دی سنت ہے۔